الذي بيده تصريف الأحوال وتخفيف الأثقال والصلاة والسلام على سيد الهادين إلى محاسن الأفعال وعلى آله وأصحابه المدارعين له في الصفات والأعمال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام وكان الله عليكم رقيبا صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين أما بعد والصلاة والسلام على نبي الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول وعلى آلك وأصحابك يا حبيب الله اللہ جل مجدہ کریم دی حمد و ثنا تو بعد او دے لاڈلے تے پیارے رسول حضرت محمد مصطفیٰ علیہ التحیت و ثنا دی بارگاہ عالیہ دے وچ ہدیہ درود و سلام عقیدہ تن عرض کرن تو بعد نہایت عزتاں دے لائق جناب پیر طریقت راہبر شریعت پیر محمد فیصل محمود نقشبندی گیلانی صاحب آستانہ عالیہ چورا شریف علماء کرام
نعت خوانان شیری بیان، بانیان محفل، اسی سارے عزیزم علامہ محمد عمران نقشبندی گیلانی صاحب دی شادی دے سلسلہ وچ ابتداءً برکت دے حصول واسطے اللہ تے اللہ دے پیارے رسول دا ذکر کرنے واسطے اکٹھے ہوئے ہیں۔ اللہ دی بارگاہ دے وچ التجا وے کہ خالق کائنات انہاں دے سارے معمولات احسن طریقے نال پورے فرماوے۔ وقت کافی ہو چکا وے، احباب بھی کافی دیر دے منتظر نے۔ ٹھنڈی رات تے بستر چھڈ کے کھلی جگہ تے بہنا تے بڑا مشکل ہے پھر ساڈے واسطے جڑے اندر تو باہر نکل دی نہیں۔ تو میں کوئی مقرر نہیں، ایک سادہ جیا مدرس ہاں کہ کوئی تقریر واسطے مینو بلایا بھی نہیں، باعث برکت مینو تے بلایا وے تاکہ اللہ اپنی خاص برکتاں نازل فرماوے، کیونکہ طالب علم واسطے کائنات وچوں سب تو عظیم ترین ہوندے اساتذہ ہوندے نے۔ وہ صرف ایک فنکشن دے وچ بطور برکت انہاں نو بلاندا وے تے میں کچھ گلاں عرض کراں گا۔ اصل خطاب تے پیر طریقت رہبر شریعت پیر صاحب دا ہوئے گا، تسی انہاں دے واسطے انتظار بھی کر رہے ہو۔ قرآن پاک دیاں جڑیاں آیات پڑھیاں نے او دے وچ خالق کائنات ارشاد فرماندا ہے، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، اے لوگو اپنے رب تو ڈرو جن نے توانو ایک جان تو پیدا کیتا وے، یعنی آدم علیہ السلام تو پوری کائنات نو پیدا کیتا وے۔ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا، تے پھر آدم علیہ السلام دے وچوں ہی او دے جوڑے نو پیدا کر دیتا وے، یعنی اماں حوا سلام اللہ علیہا۔ سب تو پہلا جوڑا جدے تو آگے کائنات دی ابتدا ہوئی ہے، او دا ذکر اللہ قرآن اچ کر رہا۔ اے دی تفسیر اچ علامہ جلال الدین تفسیر جلالین اچ لکھدے نے کہ آدم علیہ السلام نو جدو رب نے پیدا کیتا تے آرام کردے پیسان تے اللہ نے اونا دی پسلی دے وچو حضرت حوا سلام اللہ علیہ نو پیدا کر دیتا۔ جدو پیدا کیتا آنکھ کھولی ویکھیا عورت کولے، ہاتھ اگے کیتا تے آواز آئی ماہ یا آدم حتی تو ادیا مہرہا، آدم رک جاؤ پہلے ایدہ حق مار تے ادا کرو نا۔
تے آدم علیہ السلام اگو جواب دیندے نے ما مہروہا ایدہ حق مار کیے تے جواب آندہ وے ان تصلی علی محمد صلی اللہ علیہ وسلم ایدہ حق مارے وے کہ تو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھ دے. اور میں انہاں تو پہلے تو کوئی چیز بنی نہیں. آدم علیہ السلام نے جا اما حوا سلام اللہ علیہ نے اور تے کوئی ہے نہیں تے پھر نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن دا کیوں کیا جا رہا ہے؟ عرض کردے نے کنی مرتبہ وہ تفسیر لیا کہ یا 3 مرتبہ 7 مرتبہ 13 مرتبہ درود پڑھ دے. جدو درود پڑھیا سرکار ہوتے تھے اما حوا سلام اللہ علیہ انہاں واسطے حلال ہو گئی. انہاں دے وچوں کے کائنات دا سلسلہ شروع ہویا تے اللہ نے دس دیتا کہ حق مار زوجین دے درمیان ایک واسطہ وے تے اس واسطے نال زوجین ملتے نے اولاد پیدا ہوتی ہے. تے فرمایا نبی دو عالم صلی اللہ علیہ وسلم ساری کائنات دا واسطہ نے. جدو تک انہاں نو واسطہ نہ منیے کائنات وجود ہی نہیں ہوگی. پتہ چلیا کہ اللہ نے اپنے محبوب نو پوری کائنات دا واسطہ بنایا تے فرمایا کہ محبوب ہن تواڈے واسطے. پھر وہ تو آگے یہ سلسلہ شروع ہویا تے اللہ رب العزت نے اس کائنات نو بنایا تے سب تو پیارے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آخری نبی اس کائنات میں بھیجے. زندگی بسر کی تھی 9 یا 11 یا بعض 13 بھی لکھ دے دے. عورتاں آپ دیا سان تے محبوب ترین عورتاں نے. حضرت زینب سلام اللہ علیہ وہ عورت نے جنہاں نو سرکار پسند فرما دے سان تے اللہ نے آسمانہ ہوتے نکاح کر دیتا. نکاح کر کے آکھیا محبوب ہے تو آڈے واسطے زید ہے. زوجنا کہا لکی لا یکون علی المومنین حرج فی ازواج ادعیاء. زوجنا کہا محبوب اسا یہ دی شادی تو آڈے نال کر دیتی. قرآن کہہ رہا ہے کہ آسمان تے نکاح سیدہ زینب نال ہویا تے سرکار بڑے خوش بڑا ٹھاٹ باٹ نال ولیمہ کیتا. تے جدو سرکار خوش ہوندے سان نا تے صحابہ بھی بڑے خوش ہوندے سان. تے حضرت ام سلیم حضرت انس رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ نے آپ نے ویکھیا کہ سرکار بڑے خوش نے کہ دلہا بنے نے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے کتاب المعجزات اٹھا کے ویکھو مشکات. کان النبی صلی اللہ علیہ وسلم عروسا بزینب سرکار سیدہ زینب نال دلہا بنے نے. او کی سما ہوئے گا تیرا بیٹا دلہا بنے ویکھ کیا نہ کنا سونا لگدا وے تے او محبوب تے ہووے جنوں جبریل بھی آندا وے. کائنات ساری پھر چھڑیے پر سونیا تیرے ورگا کوئی نہیں ہے. تو جدو وہ دلہا بنیا ہوئے دا تو کی سما ہوئے دا کنا پیارا وہ سما ہوئے دا. صحابہ ویکھ رہے نے سرکار دلہا بنے نے. حدیث دے الفاظ ہیں
كان عروسا بزينب فعمدت أمي أم سليم إلى تمر وسمن وعقة فجعلته خيسا. حضرت ام سلیم حضرت انس رضی اللہ تعالی عنہ دی والدہ نے ویکھیا سرکار بڑے خوش نے، کھجوراں لے لیاں نے، گھی لے لیا وے، پنیر لے کے او دا حلوہ تیار کر کے فجعلتہ فی طور، ایک ڈبی لے کے نا تو سارا حلوہ اون دے وچ پا دتا. وہ سما تے ویکھو، مختصر وقت زیادہ لمبا وقت نہیں لواں گا کیونکہ وقت میرے واسطے بھی طلبہ نو پتہ ہے کہ عشاء تو بعد میں تے 9-10 بجے چلا جانا وا، پھر میں اپنے وقت نال اٹھنا ہوندا تے اے وقت میرے واسطے بھی جڑا ہے نا بڑا مشکل ہے. تے تقریراں واسطے میں شہر وچ زیادہ جانا، باہر گھٹ ہی جانا. تے فرمایا کہ حلوہ بنایا، بنا کے ایک برتن وچ رکھیا، رکھ کے تے فقالت یا انس اذهب بهذا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا انس اے حلوہ لے لو، محبوب کریم دی بارگاہ دے وچ چلے جاؤ تو جا کے اے حلوہ پیش کرنا اور جا کے کہنا وَهِيَ تُقْرِئُكَ السَّلَامُ، حضور میری والدہ تو سانو سلام آدیے تے نال اے حلوہ دے کے بھیجے آوے. آپ فرماندے نے میں ماں دی نصیحت سن کے گلاں سن کے حلوہ دی ڈبی چکنا وا، چوک کے تے سرکار دی بارگاہ دے وچ چلا جانا وا، سرکار دی بارگاہ دے وچ چلا جانا. تے سرکار نو میں جا کے عرض کیتا حضور ہے میری والدہ نے کہیا وے تے سلام عرض کر دیا سان تے وکالت ان ھذا منا لاکا قلیل یا رسول اللہ صلی اللہ علیہ کما قال، حضور ہے تھوڑا جا تحفہ ساڈی طرفوں قبول کر لو، اے تھوڑا جا تحفہ ساڈی طرفوں قبول کر لو. تے سرکار آندے نے داہو یا انس، انس نے رکھ دیو. فَاذْهَبْ إِلَى رِجَالٍ سَمَّاهُمْ فَاذْهَبْ إِلَى فُلَانٍ وَفُلَانٍ سَمَّاهُمْ. فرمایا جاؤ فلاں بندے وال چلے جاؤ، انہوں جا کے آکھو کہ تواڈی اج میرے محبوب دے گھر دعوت ہے. فَادْعُوا لِي فُلَانًا وَفُلَانًا رجالن سما، میں جاؤ فلان فلان، جی میں اسی کارڈ چھپانے ہیں نا، کارڈ چھپا کے تے اتے نہ لکھنے ہیں تے پھر رات نو سوچنے ہیں بھی فلان فلان بندے نو دئیے تے کئی یار کارڈ نہیں بھی ہوتا تے کوئی بندہ جیڑا ملتا ہے بھئی آ جاویں میرے پتر دی شادی ہے، یا دلہا ہی آندا ہے میری شادی ہے تے آ جاویں، یا کوئی بندہ کہلیا تو انہوں آہ دیتا بھئی جب فلانا بھی مل جاویں تو انہوں ہی کہہ دے. تے حضور فرما دے نے فَادْعُوا لِي فُلَانًا وَفُلَانًا رِجَالًا سَمَّاهُمْ وَمَنْ لَقِيتَ. فرمایا جاؤ جیڑا راہ وچ ملے انہوں بھی کہہ دینا تے جنہ نہ لیا وے انہوں بھی کہہ دینا یا رسول اللہ کی آکھا. فرمایا جا کے کہہ دینا آج تساں دی میرے محبوب وال دعوت ہے. آج تنگی گل لگے تے آپ ہی بندہ کہہ دیتا ہوئے تو میں مجبور کے تنگ کوئی نہیں جگی تو جتے نہ سمجھ آئی تو کہہ دیا جے کہ سمجھ گئی. تو فرمایا کہ میں گیا ادعو لمن لقیتو ورجالا سمى النبی صلی اللہ علیہ وسلم، میں جا کے جیڑا ملدا وے انہوں دعوت دے دینا وا
جندہ سرکار نے آکھیا سی انہوں بھی جا کے دعوت دیتی فائزہ رجعت الى البیت فائزہ ہوا غاص الى آل جدوں میں واپس مڑیا گھر وال آیا دیکھیا کہ گھر کھجا کھج بھریا ہویا وے بندے ہی بندے نظر آ رہے دے کہ بندے ہی بندے تے میں دل چ خیال کرنا وا کہ دیگا تے پکیاں کوئی نہیں نہ کوئی گھر شہ وے تے سرکار نے انہاں بندیاں نوں دعوت دے چھڑی تے ہن صحابی سان سرکار جانن تے بلان والے جانن آپے پورے کر لین تے صحابہ پوچھ دے نے کم عددکم یا انس انس او کتنے کو بندے سان کالا زہاء سلاسو بیاتن میرا اندازہ وے کہ تقریباً 300 بندہ سی جڑا سرکار دے گھر آ چکا سی 300 بندہ سرکار دے گھر آ کے بیٹھے نے تو دعوت کا انتظار تو حضور فرماتے نے ہنسو ڈبی کی دی حلوے والی تے عرض کی تھی حضور ہو فرمایا نو رکھو تین دے ہوتے کپڑا رکھو سرکار نے وعدہ یادا والا تلک الحیسا وَتَكَلَّمَ بِمَا شَاءَ اللَّهِ حضور ہاتھ مبارک اگے کر دینے اے ہو ہاتھ وے جنو خدا اپنا ہاتھ آدھاوے قرآن آدھاوے ید اللہ فوق ایدیہم محبوب تیرا ہاتھ نہیں اے میرا ہاتھ وے جنو خدا اپنا ہاتھ آدھاوے کائنات دیا ساریاں برکتاں اس ہاتھ وچ رکھ دیتا وے کائنات دیا ساریاں برکتاں اس ہاتھ وچ رکھ دیتا یہ برکتاں ہی برکتاں تے صدیق اکبر بھی موجود ہون گے فاروق اعظم بھی موجود ہون گے عثمان غنی بھی علی حیدر کرار سارے تے ہن کھانے دا انتظار کرتے ہیں آپ فرما دے نے یا انس فَدْعُوا عَشَرَةً فرمایا انس جاؤ 10 بندے کر کے بلاندے جاؤ 10 بندے آ جاندے نے میرے آقا کھلو کے فرما دے نے بے لیو وَذْكُرِ اسْمَ اللَّهِ اللہ دا نام لو تے اپنے سامنے کھانا شروع کر دے وہ 10 بندے کھا کے چلے جاندے نے پھر 10 ہور آ جاندے نے پھر کھا کے چلے جاندے نے 10 ہور آ جاندے نے 10 کھا کے چلے جاندے نے پھر 10 ہور آ جاندے نے حتیٰ کہ 300 بندہ کھا کے چلا گیا وے اللہ یا رسول اللہ عظمت و شان مصطفیٰ زندہ باد بھئی 300 بندہ کھا کے چلا گیا تے سرکار فرما دے نے انس جی حضور فرمایا انس فرفا اس ڈبی نو اٹھا کے دیکھو حضرت انس کہہ دے نے فرفا تو میں جدو ڈبی چکی ہے اما ادری ہینا ودا تو کان اکثر ام ہینا رفا تو مینو نہیں پتا کہ جدو میں ڈبی رکھی سی اودو حلوہ زیادہ سی یا جدو میں چکی ہے اودو حلوہ زیادہ وے خدا دی قسم اٹھا کے کہنا وا سارے صحابہ کھا کے چلے گئے نے پر اس ڈبیا وچ ایک لقمہ بھی گھٹ نہیں ہویا وے سارے کھا کے چلے گئے نے پر اودے وچ ایک لقمہ بھی کم نہیں ہویا ایک لقمہ بھی کم نہیں ہویا یہ سرکار دا تحفہ تے شادی دا تحفہ
تے حضور علیہ السلام سارے صحابہ نو کھلا دیتا وے لیکن وہ کم نہیں ہویا. یہ سرکار دے ہتھاں دی برکت ہے. وہ ہاتھ نے جڑے اکھ تے لگن تے اکھ ٹھیک ہو جاندی ہے, جے پنڈلی تے رکھن تے پنڈلی جڑ جاندی ہے, جے کسے دے سینے تے رکھن شفاواں مل جاندیاں نے. اے او ہاتھ نے جڑے کسے دے جسم تے پھیر دے نے پھوڑیاں دور ہو جاندیاں نے, پوری زندگی خوشبوواں ہوندیاں نے, پوری زندگی خوشبوواں ہوندیاں رہندیاں. اور ایک صحابی آدھر سرکار نے میرے اس طرح رخسار تے ہاتھ پھیریا تے میری عمر 120 سال ہو گئی سی. تے میرے لوگ آندے سان انج جوان ہے کہ منہ دے اوتے ایک بھی دراڑ نہیں آئی, ایک بھی لکیر نہیں نظر آتی. اتنے خوبصورت اے سرکار دے ہاتھ دی برکت ہے. تے حضور علیہ السلام دا ہاتھ تے انہاں دی شفقت بالخصوص انہاں لوگاں واسطے وے جنہیں انہاں دی مسرت تے بیٹھ کے لوگاں نو علم دین کی طرف راغب کرتے ہوئے. اور جیڑا بیٹا علم دین پڑھ جاتا وے وہ اس طرح سمجھے کہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے فیض دا حصہ انہوں نصیب ہو گیا وے. تے حافظ صاحب آج تعلیم بھی مکمل اینڈ والے سال اینڈ والے مہینے تے پھر اللہ تعالیٰ نے والد صاحب دے ہوندیاں توفیق دیتی کہ انہاں دی شادی بھی ہو رہی ہے. تے کتنا حسین ہے سما, ماں باپ بھی خوش, رشتہ دار بھی خوش. سب تو بڑی خوشی تھی وہ وے جڑی خدا نے انہاں نوں علم دین عطا کر دیتا. اور اسی لوگ وہ جڑے چٹائیاں تے بہ کے جنہاں چ دھول اڑدی ہوندی تے اسی آنے نہ سانو صوفیاں دی ضرورت ہے تے نہ سانو وڈے وڈے بنگلیاں دی ضرورت ہے. اسی یہ دے اتی خوش ہاں جیڑی چٹائی اتے خدا دے رسول نے بٹھا دیتا وے. اے او چٹائی ہے. وَمَا اجْتَمَعَ قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بُيُوتِ اللَّهِ يَتْلُونَ كِتَابَ اللَّهِ وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ وَحَفَتْهُمُ الْمَلَائِكَةُ وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِندَهُ. فرمایا جیڑی جگہ تے بیٹھ کے لوگ قرآن پڑھتے نے خدا دا سکون تے برکتاں اس جگہ تے نازل ہو جاندیاں نے. خدا دا سکون بھی اس جگہ تے نازل ہوندا وے تے برکتاں بھی نازل ہوندیاں تے خدا دے فرشتے انہاں نوں پراں نال ڈھانپ لیندے. حفتہم الملائکہ انہاں نوں پراں نال ڈھانپ لیندے نے, سکون دیندے نے, انہاں دی حفاظت کردے نے. تے جیڑے راہ تے چل کے جاندے نے اللہ اس راہ نوں جنت بنا دیندا ہے. وَمَا سَلَكَ طَرِيقًا يَطْلُبُ فِيهِ عِلْمًا إِلَّا سَلَكَ اللَّهُ لَهُ طَرِيقًا إِلَى الْجَنَّةِ. جیڑا بندہ کسے راستے دے چل کے علم حاصل کرن واسطے جاندا وے خالق کائنات دے واسطے جنت دا راستہ آسان کر دیندا وے. وہ جنت دے راستے تے چل کے جاندا تے پھر جتھے جا کے بہندا وے اوتھے اللہ دا سکون نازل ہوندا ہے, اللہ دی رحمتاں نازل ہوندیاں نے, اللہ دے فرشتے اس جگہ نوں گھیرے چ لے لیندے تے میں نہ اس جگہ تو ود کے کائنات دی جگہ تے وہا نہ کوئی. تے سانوں تے کوئی سکون نہیں کہ صوفیاں تے کوئی کلینا تے اسی اس چٹائیاں تے بیٹھ کے بڑے پرسکون ہیں. اساتذہ نے جڑی مسرت دتی اللہ تعالیٰ نے ان دے اوتے بڑا سکون عطا کیتا اور جڑا بہ جائے تے اللہ انہوں بھی سکون عطا کرتا. اور اے طلبہ جڑے پڑھ رہے نے خدا دی قسم انہاں نوں پوچھو کہ سارے لوگ بے سکون سوندے نے, اللہ نے انہاں نوں سکون دی نیند عطا کرتا کیونکہ فرشتے انہاں دی حفاظت کرتے ہیں. اور وہ جگہ جدے اوتے بیٹھے نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا, فرمایا یہ وہ جگہ نے جندے تے بیٹھ کے قرآن پڑھ دینے. البیت الذی یقرأ فیہ القرآن, وہ گھر جتھے قرآن پڑھیا جاندا وے. یتراء لأہل السماء کما تتراء النجوم لأہل الارض. فرمایا
آسمان والے واسطے او جگہ انج چمک دیئے جویں زمین والے واسطے آسمان دے ستارے چمک دینے. بھئی سمجھ آئیے جیڑی گل کر رہے سمجھ آ رہی ہے. میرا خیال ہے اتنے رواج کو نہیں حدیث پڑھن دی، کیونکہ وہ سیدھے سادھے ٹوٹ کے مارو تو انہیں تو جوان ہو جانا. بس سیدھے سیدھے ٹوٹ کے مارا نا، دو چار لطیفے سٹھا ایدو ادو پڑھا تو تسا اسے ٹائم صحیح ہو جانا. بھئی قرآن حدیث سنن دا اپنا مزاج بنا، نسلہ سوارو، کتھوں تک رہو گے. وہ لوگ سکون سن جڑے قرآن حدیث سنتے سن تو انہاں رولے نہیں سن. اور رولے بھی تاں ہی پہ گئے، ہر دوجا بندہ جڑا وے ان دے اوتے اعتراض کیتا جاندا ہے، کیونکہ قرآن نو سی چھڑ گیا، حدیث نو سی چھڑ گیا. تو ساڈے تو استاد فرماندے ہوندے سن پتر سنے کوئی نہ سنے، تسی بس اپنا کام کرو. کیا نہ اسا بلے بلے کروانی ہے، کیونکہ جڑا بلے بلے کروان واسطے آوندا وے نا تے وہ اپنی ذات سامنے رکھدا. اسی جتھے ہونے اسی خدا تے خدا دا پیارا رسول سامنے رکھدا. وہ خوش ہو جان باقی ساری دنیا خوش. تے فرمایا کہ آسمان دے ستارے جویں چمک دے نے تے اسی ویکھ کے خوش ہونے ہاں. تے آسمان والے جدوں زمین ال ویندے نے نا تے او جگہ چمک رہی ہوندیاں نے جتھے قرآن پڑھیا جا رہا ہوندا ہے. بھئی ہن تے سمجھ آئی ہے. اسی جویں ویکھ کے ستاریاں نو خوش ہوندے ہیں نا تو اوویں زمین تے ویندے نے. مسیتاں وچ قرآن پڑھیا جا رہا ہے، گھراں وچ قرآن پڑھیا جا رہا ہے، مدارس وچ قرآن پڑھیا جا رہا ہے. تے جتھے قرآن پڑھیا جا رہا ہوندا وے او جگہ ستاریاں واکو چمک رہی ہوندی ہے، وہ چمک رہی ہوندی ہے. تے میرے آقا فرماندے نے اذا مررتم بریاض الجنت فرتعوا، جنو جنت دیاں کیاریاں وچوں گزرو تے چر لویا کرو. عرض کیتی حضور ریاض الجنہ کیڑی ہے؟ سبحان اللہ. ہن ویکھو ایک میری گل یاد رکھو، میں سرکار نے فرمایا وما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، ہے نا حدیث. جنہ بندہ عمرہ کرن گئے نے، حج کرن گئے نے، انہاں مسجد نبوی وچ ویکھیا سامنے لکھی ہے نا میرے گھر تو میرے گھر تو لے کے منبر تک درمیان جنی جگہ وے وہ ریاض الجنہ، وہ ریاض میرے آقا فرمان او ریاض الجنہ میں 10 لاکھ روپیہ لا کے جاویں، 4 لاکھ روپیہ لا کے جاویں، دل کردہ وے ریاض الجنہ وچ نفل پڑا، خوشی ہوندی ہے، مسرت ہوندی ہے. اے بھی تے ویکھ جیڑا نہیں جا سکدا او دے واسطے ریاض الجنہ کیڑا وے، او دے واسطے بھی تو کوئی جنت ہے نا. وہ بھی سرکار نے فرمایا، وہ بھی سرکار دی زبان وچوں نکلے بھی سرکار فرما رہے ہیں اذا مررتم بریاض الجنت فرتعوا، جدو جنت وچوں گزرو تے چل لویا کرو، یعنی اوتھے بیٹھ کے کچھ حاصل کر لویا کرو. عرض کیتی حضور وما ریاض الجنہ، ریاض الجنہ کیڑیاں نے؟ فرمایا مجالس و ذکر دیا مجلساں جتھے ذکر ہو رہا ہوئے اللہ نے انہوں نے ریاض الجنہ بنا دیتا. تو ذکر کنو آندے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اسا اے ذکر یعنی قرآن نازل کیتا وے، اسی اس قرآن دی حفاظت کرنے والے ہیں. ان هذه تذکرہ فمن شاء اتخذ الى ربه سبیلا. انہ لذکر لک ولقومک. سونیا اس قرآن نو اسا تیرے واسطے ذکر بنا دیتا وے. پھر ذکر دیا مجلسہ کیڑی ہو گیا جتھے قرآن پڑھیا جاتا ہے، جتھے قرآن پڑھیا جاتا وے اللہ نے انہوں ریاض الجنہ کہہ دیا. ریاض الجنہ کیوں آکھیا؟ فرمایا جتھے قرآن پڑھیا جاتا وے نا، اگر دل کرے نا جنت وچ نفل پڑھن واسطے اوتھے جا کے 2 نفل پڑھ آیا کر، اللہ تینوں جنت دا ثواب عطا فرمائے. ذرا ویکھتے سی غور کر، ادھر بھی حضور فرما رہے نے وہ قول من لینا وی نہیں، اے قول کیوں نہیں منتا؟ یہ دی وجہ تو ساڈے مدارس نو ویران پے. کسا مدارس دا آکھی کسے دسی کسے
اسی آنے پیر دی ٹیری دے درمیان چکر لا لو بس بیڑا پار ہو جائے بھی اوتھے چکر لا وہ بیڑا پار ہوتا وے تے جتھے سارا دن زندہ قرآن پڑھ دے نے اوتھے کیوں نہیں بیڑا پار ہوتا اوتھے بھی تے نا بزرگاں دی محنت کیتی ہے نا جڑے صاحب مزار نے آج مزار چلے گئے اللہ نے کہا دیتا تسا زندگی میرے واسطے بسر کیتی ہے ساری کائنات نو میں تہاڈا دیوانہ بنا دیواں گا وہ دیوانے تے لوگ اس واسطے بنے کہ انہاں نے قرآن کی خدمت کی جتنے بھی اولیاء اللہ بزرگاں دے دین گزر گئے آج دیاں دی گل نہیں کردا جتنے بھی گزر گئے بابا سلطان باؤ رحمت اللہ تعالیٰ ویکھو مدرسہ سی لوگ پڑھ دے ہوندے سان ذکر دیا مجلسہ سان پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ مدرسہ بنایا داتا صاحب مدرسہ بنا کے بیٹھے تے طالب علم سہری ٹائم انہاں دے کول ہوندے تے اج یہ طالب علم جنہ محنتاں کیتیاں نے اگر اخلاص نال اللہ تے اللہ دے رسول نو راضی کرنے واسطے کم کرن گے انج دا سکون آوے گا جن دا جنت دے سکون آندا اور سانو تے کدی کسی چیز دی طلب ہوئی نہیں نہ ہی کدی دل وچ خواہش آئی تے اللہ دا فضل ہے اللہ نے قرآن دی برکت نال شان انی دتی ہے کہ 1000 چودھری کھلوتا ہوئے عالم دین ٹر جاوے تے پیچھا کر کے کرسی اونوں دیندے نے آپ تھلے بیٹھ جاندے لیکن دی برکت ہے قرآن دی برکت ہے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک بستی چاہے تو غلام نماز پڑھا لیا کیوں تسی غلام نو اگے امام بنا دیتا وے تے بھلا کی اگو جواب دے دے آدھے نے حضور ساڈے سارے قرآن بھی چنگا انہوں ہوتا وے تے مسئلے بھی چنگے انہوں ہی ہوتے سونا قرآن پڑھتا ہے قاری ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ جملہ بولیا سی اللہ تیری کتنی شان ہے کہ تو قرآن کی برکت نال جڑے پست لوگ نہیں انہوں نے بلندی ہوتے رہ گیا یہ کسے دا کمال نہیں ہے قرآن دا کمال ہے قرآن دا کمال ہے غریب تو غریب بچہ بھی ہوئے او دے سینے چ قرآن ہوئے تے امیر تو امیر آدمی بھی ہوتا احترام کرتا لیکن ہوئے مسلمان بھی ایک بندہ سی نا انہیں قاری صاحب سان انہیں طالب علمانو آکھیا پتر قرآن پاک پڑھیا کرو لوگ بڑی عزت مولوی بنو آج ایسی آنا بچہ صرف حفظ کر لوے حافظ ہو جاوے باقی پڑھن دی لوڑ کوئی نہیں پرانے جننے بھی محدثین نے انہوں نے ویکھ لو انہوں نے حفظ نہیں کیتا وہ پہلے عالم دین بندے سان حفظ بعد کرتے سان تسی اعلیٰ حضرت والد صاحب نو ویکھ لو کوئی نہیں حافظ قرآن اعلیٰ حضرت خود حافظ قرآن نہیں سان پہلے علم حاصل کیتا وے پھر دل کیتا وے قرآن حفظ کرنا تو پھر انہوں قرآن جی میں مرضی اس لیے پڑھ کے ویل انہاں دے پتر پوترے پر پوترے ویلو پہ حافظ ہے اسی انہاں پتر بس حافظ بن جائے حافظ نہ بناؤ انہوں عالم دین بناؤ جنہوں قرآن دی سمجھ آوے قرآن دی سمجھ آوے اور پھر وہ لوگاں نو تبلیغ کرے تو پھر لوگ سیدھے راہ تے آؤں پتر مولوی بن جا آندہ استاد جی تسی سانو آندے ہو حافظ بنو لوگ عزت بڑی کر دے تو میں باہر جانا تو سارے کوئی آندہ ہے حافظو کوئی آندہ او مولوی دیا عزت ہی کوئی نہیں انہیں نا ایک ہیرا دیتا اثر بید بھی تے کہ میں تھوڑا جگے بیٹھا سرکار میرے نال بیٹھے ہوتے تو زیادہ مزہ سی تے او ٹائم زیادہ نہیں میں لے گیا صرف آخری گل عرض کر کے اجازت چاہوں تقریر دا مزاج پتہ نہیں نیکاں دی اولاد نیک پھر عالم دین پیر کاٹی تو نظر ہو تے پھر سادہ اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے تے میں تے ایویں گلاں گلاں دے وچ موضوع کچھ ہور سی تے نکل کے تے ہول گیا آکھیا پتر تو جا کے تے قرآن پڑھیا کر آندا استاد جی سارے لوگ جڑے نے نا وہ عزت ہی کوئی نہیں کردے کوئی آندا حافظ کوئی آندا مولوی انہیں ہیرا دیتا
بچے نو پتر جا ہے سبزی والے کول نہ لے کے سبزی لے کے آ وہ گیا سبزی والی دکان تے انہیں ہیرا دیتا تو انہیں آکھیا کچ دا موتی تو کدے لے کے لگا پھرنا انہیں ادھے سٹیا تے نال دو تے آلو پڑا دیتے لے جا پھر روندا ہویا استاداں کول آ گیا آندا استاد جی انہیں تے آپ چوک کے ادھے مارے آوے تے دو چار آلو پڑا دیتے سو تو انہیں تو کوئی احترام نہیں کیتا آکھیا پتر ٹھیک ہے یہی کچ دا موتی پھڑنا جیڑا تو کچ دا سمجھ انہوں لے جا کسے سنیارے کو لے جا تے انہوں کہہ کے اندھی میں قیمت لینی وہ گیا موتی لے کے سنیارے کو سنیارے نے موتی پھڑ لیا میں تواڈے مزاج دے مطابق میں گل کر رہا ہوں میں حدیث نہیں پڑھتا کیونکہ میں نے پتا ہے کہ تساں سننا جو ہے انہیں سنیارے نے جدو موتی پھڑیا تے ہیرے دا وہ تے انہیں منہ لو ویکھن لگ پیا آندا جناب ان دی قیمت دیو میں کوئی آندا پتر یہ تو لیا کتوں آندا استاد صاحب نے دیتا ہے آندا پتر یہ ساری دکان بھی تو لے جانا تو پھر بھی یہ موتی قیمتی ہے گل دی سمجھ تے آ گئی ہونی ساری دکان بھی لے جا تے موتی قیمتی ہے آ گیا واپس استاد کو عرض کیتی استاد جی وہ تے آندا ساری دکان بھی لے جا تے موتی پھر بھی قیمتی ہے آندے نے پتر ہے کہ تینوں سمجھانا چاہنا وا سبزی والے نو کی پتا سی کہ اس موتی دی کی قیمت ہے جنوں قیمت دا پتا سی مول لوٹے لایا وے فرمایا جنوں قرآن دی قدر دا پتا وے حافظ قرآن دی عزت ہو کرتا اللہ اکبر یا رسول اللہ حق جاری میں جنوں قرآن دی قدر دی نہیں پتا انہیں عزت کی کرنی جنوں قرآن دی قدر دا پتا ہے وہ کہندا وے دیکھو حافظ صاحب آ رہے ہیں قاری صاحب آ رہے ہیں مولوی صاحب آ رہے ہیں بڑے احترام نال بلاندا اور اللہ تعالیٰ سارے پنڈ دے لوگ جڑے نے جے حفاظ جدو آؤندے نے بڑا انہاں نال پیار کردے نے تے کیوں کردے نے اس واسطے کہ انہاں لوگاں نے قرآن اپنے سینے چ محفوظ کیتا وے تے حدیث پڑھی ہے تے اے لوگ انہاں لوگاں نال پیار کردے نے تے جڑا پیار کرن والا قیامت والے دن وہ بھی جنت وچ جاوے تے ایک حدیث پاک عرض کر کے اجازت چاہوں حضور نوجوانہ کول گئے فرمایا یا معاشر الشباب من استطاع منکم الطولا فرمایا اے نوجوانہ دی جماعت جڑا نکاح دی طاقت رکھدا وے او نکاح کر لوے جدے کول طاقت ہے نا نکاح دی طاقت تو مراد ہے وے بیوی نو کھلا سکدا وے اوندا نان نفقہ اودے حقوق پورے کر سکدا وے تے او نکاح کر لوے انہو اغض للبصر واحسن للفرج فرمایا جدو نکاح کرے گا خالق کائنات او دی شرمگاہ نو بھی محفوظ کر لوے گا تے اوندیاں نگاہاں نو بھی محفوظ کر لوے گا خالق کائنات او دے اوتے کرم کرے گا او صاف ستھرا رہے گا اپنیاں نگاہاں نو پاکیزہ رکھے گا ومن لم یستطع فعلیہ الصوم فرمایا جیڑا نکاح کرن دی طاقت نہیں رکھدا او روزہ رکھ لوا کرے روزہ رکھ لوے کیونکہ جدو روزہ رکھے گا کہ او دی شہوت ختم ہو جاوے گی او دے وچوں طاقت نہیں رہے گی تقوی آوے گا پرہیزگاری آوے گی فَإِنَّهُ لَهُ بِجَاؤن اے او دے واسطے ڈھال بن جاوے گا او دی شہوت نو ختم کرے گا خالق کائنات انہوں بھی پاکیزہ کر دے گا فقال النبی صلی اللہ علیہ وسلم دنیا کلو متاعن دنیا ساری دی ساری سامان ہے خیر و متاع دنیا المرأۃ الصالحہ دنیا دا بہترین سامان اوے خالق کائنات صالح عورت کسے نو اگر عطا کر دینا وے
نیک بیوی مل جاوے تو دنیا دا سب تو بہترین سامان ہو، سب تو بہترین سامان ہوئے۔ تے حضور فرماندے نے نکاح تو ود کے اجنبی دے وچ محبت پیدا کرنے والی چیز میں نے آج تک نہیں دیکھی کہ اجنبی ہوندے نے۔ آج تک نہ مرد نے عورت نوں ویکھیا ہوندا ہے، نہ عورت نے مرد نوں ویکھیا ہوندا ہے۔ ایک دن ایک رات دے وچ خالق کائنات انج محبت پیدا کر دیندا وے جویں عرصہ دراز تو آپس ایک دوسرے نوں جان دے۔ یہ میرے محبوب دا فرمان ہے۔ ولیمہ جڑا بھی وہ بھی سرکار فرماندے نے، حضرت انس فرماندے نے کہ یا انس اولم ولو کان شاتن، ولیمہ کریا کر اگرچہ ایک بکری کیوں نہ ہو، ایک بکری ذبح کر سکتا ہے تو ایک بکری کر کے ولیمہ کر دیا کر۔ فرمایا سب تو بہترین کھانا ولیمے دا کھانا تے سب تو برا کھانا ولیمے دا وہ کھانا ہے جن دے امیراں نوں بلایا جاوے تے غریباں نوں پوچھے اج بڑے بڑے لوگ جڑے کی کرتے ہیں امیراں نوں گڈیاں والے نوں بلاندے نے۔ نہیں، ولیمہ اگر کرنا ہوئے تو پنڈ وچ ویکھ غریب تو غریب بندہ جیڑا ہے اونوں پہلے دعوت دے تے کوئی شے نہ لے، اونوں آ صرف تو کھانا کھا کے ٹر جائے۔ اے میرے سرکار دی سنت بھی ادا ہو جاوے گی، گھر دے وچ برکتاں بھی نازل ہون گیاں۔ اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اے جڑے ٹوٹے پھٹے الفاظ بولے نے اگر اے دے وچ کوئی غلطی رہ گئی ہے